پریمی صاحب، گل انج اے بھئی تینوں سانوں ایتھے سد کے بہاون دا کوئی مقصد آہی۔ دسو، مینوں پتہ لگ گیا بھئی جیہڑا تساں مینوں۔ بھائی جان، انج اے بھئی مویاں نال مر کوئی نہیں جاندا، پر اندروں اندری نا ختم ضرور ہو جویندا ہے۔ اسی مندے آں بھئی تیری او لو میرج دی شادی آہی، سارا نظام آہی، لیکن میرا بھائی توں کتنے تک اس گل نوں دل تے لے کے بیٹھا رہسیں؟ بہتر تے اسی آہنے آں بھئی توں شادی کر لا۔ کل نوں میرا بھائی ٹھیک ہے، اساں بھراواں دے دل وچ تیرا احساس ہوسی، لیکن بھرجائیاں دے دل وچ تاں کوئی نہیں نا، او بیگانیاں نے۔ تے ساڈا دل نہیں برداشت کریندا بھئی ساڈے بھرا نوں کوئی ساڈی بھرجائی یا بیگم ساڈی نا مہنا ٹوک مارے۔ لہذا اس گل نوں مدنظر رکھ میرا بھائی، حالی ٹائم ہے آ، تے اس ٹائم اسی تیرے نال کھلوتے ہاں، تے مہربانی کر توں اس گل نوں من جا۔ بھائی جان، گل پتہ ہی کی ہے؟ ٹھیک ہے یار، سانوں افسوس بڑا ہویا ہے، لیکن او کجھ حالات دے مطابق چلنا چاہیدا ہے۔ بھائی جان، شادی کر لا، کم از کم اپنا نہیں نا، تے اے معصوم دا تاں سوچ لا۔ اس رل جاونا ای۔ جیہڑی پرائی عورت ہوندی نا، بھاویں میری بیوی ہے، تیری بھرجائی جا لگی، یعنی کہ اس ای ترے دفعہ روٹی دیونی تے چوتھی دیوار اس آکھنا ہے، بھائی پراں ہو باؤ۔ اج کل روٹین ہی ہو جا رہیا ہے۔ تے بھائی جان، اسی تینوں صلاح آئی دینے آں، مہربانی کر تے شادی کر لا۔ اساں تاں ساریاں گلاں کرنے آں، بھرا وڈے ہوون دے ناطے، تے بھرا ہوئے ہو تے نالے پیواں دی تھار ہوئے ہو۔ تے سانوں اے چیزاں، دکھ تکلیفاں تہاڈیاں نہیں پجدیاں۔ ٹھیک ہے، اسی اپنے گھر توں تنگ ہوساں، گھر دے حالات توں تنگ ہوساں، سارا مد نظر رکھنا پوندا ہے۔ لیکن اوہدے وچ اے ہے بھئی کل نوں اگر میرے بوہے تے تسی آندے ہو، اگر میری بیوی کوئی کردی ہے تہانوں، بھائی ہوراں در جاندے ہو، ایس بھائی ہوراں در جاندے ہو، اس دے نال بہتر ہے بھئی اگر تہاڈا اپنا گھر دا کوئی سیٹ اپ بن جاوے تاں او ٹھیک ہے۔ لیکن اے جیہڑا بچہ ہے، معصوم ہے، اس دا تاں کوئی قصور نہیں نا۔ او بھائی، پتہ ہی کی ہے، میری گل سن بھائی، پتہ کی ہے، بلدی دا ہر کوئی بھائیوال ہوندا ہے۔ جدوں بجھ جاندی ہے نا، اس لے کوئی وی نیڑے نہیں لگدا۔ سچے ہو، اپنی جا تے سارے سچے ہو۔ جی۔ اوہدیاں جے قبر دیاں کندھاں ہی نہیں سکیاں۔ جس طرح زندگی دے وعدے کیتے ہوئے نا، شالا چلدی چ ول نہ پوے۔ بھائی، اسی تیرا او دکھ تکلیف سارا سمجھنے آں، لیکن اے دس کہ او اوہدے وچ اللہ دی کرنی ہے، نہ تیرا کوئی قصور نہ ساڈا ہے۔ اوہدے وچ وحدہ لا شریک دی ہے۔ اوہدی گل تے شاکر ہونا پوندا ہے۔ او کچی لے، پکی لے، اوہنوں سب عطاواں نے۔ لیکن میرا بھائی، اگر او زندہ ہوندی، اسی تینوں ایہہ گل کریا، فیر اسی آسے اس گل دے مجرم، توں وی مجرم آ۔ ہن او اللہ نوں پیاری ہو گئی، اگر اس دے توں بیٹے نوں جتنا کو اس نوں نازاں نال رکھیا ہے، او سانوں پتہ ہے یا مالک دی ذات نوں پتہ ہے یا تینوں پتہ ہے۔ اتلے بندے نوں تاں نہیں پتہ۔ تھار اوہا جلدی ہے جتھے اگ بلدی ہے۔ یا اس دا تینوں احساس ہونا یا اس مر جاون والی نوں احساس ہونا۔ بھائی جان، سانوں وی پتہ ہے بھئی بہوں چنگی سوانی آہی۔ اللہ پاک اوہنوں جنت نصیب کرے، اللہ پاک اوہدی آخرت چنگی کرے۔ تے مڑ ای اسی بھائی جان تہانوں آہنے آں بھئی مہربانی کر، اے بچے دا سوچ تے دوئی شادی کر لا۔ میں ہار گیا تے تسی جت گئے۔ میں ویہڑے وڑنا کوئی نہ۔ میں آہنا چلو او جانے، ایہدی روٹی پکدی رہوے، میری تاں خیر ہے۔ جی ہاں۔ مینوں تاں پتہ نہیں نصیب ہونی کہ نہیں، پتہ نہیں کیہڑے موڑ تے مک جانی۔ کوئی نہیں پتہ، اپنی زندگی دی جدوں گارنٹی کائی نہیں، ساہ دا ہی وساہ کوئی نہیں۔ جی ہاں، کوئی وساہ نہیں۔ تہانوں میں کیہڑیاں گلاں کراں؟ بالکل جی۔ تسی بھرا ہو میرے۔ تے چلو۔ بھراوا بھلا ہووے، من گیا، اساں وی کٹھے ہو کے ایہو مشورہ کیتا کہ اوہنوں کٹھے رل کے منت ماجرا کرینے آں۔ چلو، ہک گھر ہے۔ جی ہاں۔ گیا تے میں ہک واری ہاں تے پورے طور کوئی نہ ویکھیا۔ ہاں۔ پر چلو کوئی نہیں، خیر ہے۔ بھائی جان، پتہ ہی کی ہے، میں تینوں ہک اپنے ڈیڈھ دی گل دساں، شاید تینوں پتہ نہیں یاد ہے کہ کوئی نہ۔ جیہڑی میری سوانی آہی نا، اس میری ماں دی اندروں منجی چوا لئی آہی۔ اللہ جنت جائے۔ اس آکھیا، منجی باہر گھت۔ اس آکھیا، تیری ماں دی میرے کول نہیں ہوندی۔ یار، پتہ ہی کی ہے، توں ساڈا بھرا، صلاح ساڈا کم ہے، او سوانی نوں جیہڑا میں او نلڑی وناں۔ اج کل the routine ہے، بالا توں شادی کر، اپنا گھر وسا، تے اللہ خیر رکھے، اس بچے دا وی سوچ۔ چلو ٹھیک ہے، میں نہیں، نہیں، گل منظور ہے، اوہدا وی میاں مر گیا، بیوہ نال شادی کرنی ویسے وی ثواب ہے۔ بالکل جی، بالکل۔ تے چلو۔ کم تے اوہی کرنا چاہیدا جیہدے وچ اللہ تے اللہ دا حبیب راضی ہووے۔ تسی مزید سانوں گھر دسو نا، جیہڑا ٹوٹل شادی دا خرچہ شرچہ آیا، اسی بیٹھے آں، اسی ذمہ وار۔ ہاں، اسی جیہڑے بھرا نا، اسی سارے اپنے تقسیم کر کے۔ جتنا کا اساں تہانوں ایہہ نہیں آہدے پئے تسی کجھ دیو یا نہ دیو، او ٹوٹل ساڈی ذمہ واری ہے۔ خرچہ جانے، ہر چیز جانے۔ اور شادی توں علاوہ جو سپورٹ ساڈی ہوئی، او تہاڈے۔ اسی تاں بالا دو ہی واری تیرے سر تے سہرے ویکھنا چاہنے آں۔ دسنا میں کی، میرے نال آؤ، جانے آں۔ چلو۔ چلو۔ اس توں اتے ہور کیہڑی گل ہے؟ کر لا شادی، کائے نہیں، گل من جا۔ ہاں، ہن تاں پوتر ای پیا دے، چلو بال ہے۔ در در تے رلن دا فائدہ کوئی نہیں۔ تیری ماں تاں میں نہیں بن سکدا۔ جی۔ پر چلو میں کر لینا۔ چلو سکول جانا، تینوں روٹی دی دقت نہ ہووے۔ پچھوں سارے بالاں دے ٹفن آمدے تے میں ویہدا رہ جانا بھئی آمدے پئے کہ نہیں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے میں۔ میرا بھراوا، جے کوئی رشتہ ہئی تاں سانوں دس۔ آؤ۔ توں مڑ گھرے رہویں چھورا۔ گھر دا مڑ کہیں خیال کرنا۔ آ بھائی غلام۔ جی، آؤ جی، آؤ جی، بسم اللہ جناب، وعلیکم السلام۔ کی حال ہے؟ خیر ہے جناب۔ بہو جناب، بہو۔ بہو جی۔ ایتھے آ جانا، ایتھوں ساجی تسی آؤ نا، ایتھے آ جاؤ، تسی وی آ جاؤ۔ ہن تاں پتہ نہیں بھئی، ساڈے پیو تے وی جون نبھی ہے، ساڈا چاچا وی ہے، بھرا وی ہے ساڈا۔ کی حال ہے؟ اللہ دے کرم، شکر الحمدللہ۔ طبیعتاں، صحتاں، مال منی، بچے سب؟ جی، کرم ہن مولا دے، اس دی ذات دے بڑے شکر ہن۔ اچھا، ہن ایہہ دسو بھئی، ٹھڈا پیسو یا گرم پیسو؟ نہیں، نہیں، حال حاضر تاں ایسی کوئی طلب نہیں جی۔ گھر اپنا جے اگر طلب ہوندی تاں تہانوں ضرور آکھیا جی۔ پیساں سہی، اس گھر دا پیون والے ہو۔ جی، حقدار ہوئے۔ حقدار ہویا۔ جی۔ اج ڈھڈ ڈھو کے آیا بیٹھا۔ جی۔ تے میں پتر لوں مجبور ہو کے آیا بیٹھا۔ چاچا ہور میں تے مینوں نہ واہ کائی نہیں۔ تے میں جھولی لے کے آیا۔ ہن کوئی گل وی دسو مینوں تاں، ہن ایویں تسی جناب انج کوئی گل کھول کے پیڑے چ کرو کھاں جیہڑی کرن دی ہے۔ چاچا، کجھ گلاں انج ہوندیاں نیں، پردیاں چ کرنیاں پیندیاں نیں۔ آہندے نیں کسے دی دھی بھین دی قدر کریسو نا، تہاڈی وی دھی بھین دی قدر ہے۔ ایہہ بالکل حقیقت ہے۔ جدوں کہیں دی دھی بھین دی قدر نہ کریسو نا، تہاڈے دی کوئی نہیں ہونی تے پتہ وی کوئی نہیں لگنا، تے تہانوں پتہ وی لگ جانا پئی کڑے توں وال کٹے۔ بالکل جی، بالکل۔ تے ہر دے جائیاں دے پردے کجے رہن۔ جی ہاں۔ اسی تے ساہ ساہ نال دعا منگنے اور نیک مقسوم ہوں۔ تہانوں پتہ ہے بھئی میری گھر دی مر گئی ہے۔ جی ہاں، جی ہاں، جی۔ میرا بچہ ہے، ماشاءاللہ سکولے ہی جاندا ہے۔ میری نبھدی ہے، او میرے بچے دی نہیں نبھدی۔ او سکولے جاندا ہے تے سویرے بھکھا بھگ جاندا ہے۔ گل کرن دے مقصد ہے، میں شاید نہ کراں شادی۔ تے میں آکھیا ہور میری گلی کائی نہیں، میں چاچے دے بوہے تے جاواں۔ کہ رل کھادے دا، میرے پیو نال ٹرن the, رہن بہن دا، کوئی سوہنا وقت گزاریا نا، کوئی حیا ہووے۔ میرے تے اگر ساک بیٹھا ہوندا، تیرے تے پتر بیٹھا ہوندا، مڑ آٹے نال آٹا وٹا وی آ۔ جی ہاں۔ ہن تاں میں اللہ واسطے رہنا۔ تے میری یار میں جھولی چ ایہہ ساڈا بھرا ہے، ساتھ کوئی ساک بیٹھا ہوندا، اللہ معافی دیوے، کوئی فرق آئی اس توں سانوں۔ تے تیری آس لے کے آیا ہے۔ بھراواں دے بوہے تے بھرا آمدے رہندے ہن۔ او گل تسی بہوں چنگی پئے کریندے ہو، پر اگلی گل جیہڑی ہے، او تہانوں وی پتہ ہے، مینوں وی پتہ ہے۔ اتوں میں تے شکر الحمدللہ پڑھدا پیاں بھئی میری واسطے نیک دیہاڑا ہے۔ نیک دیہاڑا ہے۔ میں او سنی ہوئی چاچا گل، میری جے گھر دی مر گئی تے اوہدا وی میاں مر گیا۔ تے بیوہ عورت نال تاں ویسے ہی ثواب ہے۔ تے ٹھیک ہے، جویں تہانوں چنگی لگدی ہے۔ میں تے جی، میرے لئی تاں ہاں ہی نے۔ یار، ایہہ تاں نہیں، ایہہ لت دا کوئی مسئلہ یار، مینوں تے رشتہ نہیں پسند۔ ایہہ سواݨی ہے؟ ایہہ سواݨی ہے۔ ایہہ وی ویکھی ہوئی ہے یار۔ ہاں، ایہہ مہر وریام دی یا اکا دا ہوئی دی۔ گھر بیٹھے سے، اتھے نہ لایا۔ انج مینوں کوئی پتہ ہے بھئی مہر وریام دی؟ سانوں جو پتہ کوئی نہیں تے توں تاں دسنا ہائی۔ او بڈھ جنے، میں آہنا مینوں پتہ ہوندا تے بھئی مہر وریام دے لئی جاندا۔ بیلیا، لت توں ہی بیکار ہوئی تے کسے چ کائی نہ ہوئی۔ ہن انج اے بھئی رشتہ مینوں تاں کوئی نہیں وارا۔ مینوں آپ پسند کوئی نہیں۔ ایہہ تاں چھوہر دی کرن نالوں پہلے چھوہر نوں ایہدی کرنی پونی۔ صحیح گل ہے، ایہدی کرنی پونی۔ مینوں لگدا بھئی ساڈے وارے دی نہیں۔ الٹا چھوہر دے سر چ اگ آلا ببر گھتنا ہی سی۔ پتہ نہیں انہوں کیویں منایا سے۔ ہاں۔ او ہٹ کے موڑ ای او رولا۔ او معصوم دی ہنجو پجیندے پجیندے الٹا اوہدا کوکو روٹ سر چ اوہدے چ اگ جا گھتی اے۔ لاہنی دی دیونی نہ پائے جاوے۔ بھائی میرے آلوں تے جواب ہی نہیں۔ میں تے میرے آلوں ہی جواب ہے بھائی۔ گل ہو گئی ہے۔ ہاں، میرے لو ہاں ہی نہیں۔ میں تے کرنا ہے نا۔ نہیں۔ او یار، میری گل سن۔ کی ہویا؟ چاچا، ساڈے آلوں نہ آئی، سانوں ایہہ رشتہ کوئی سانوں ایہہ رشتہ منظور کوئی نہیں۔ بکواس۔ بھائی، سانوں ایہہ رشتہ بھائی، ایہہ رشتہ نہیں منظور سانوں۔ تینوں اک واری جواب چھوڑیا۔ جیہڑی وجہ توں اسی کردے پئے سے۔ او اللہ دے بندے، بال دی کرن دی بجائے بال نوں ایہدی کرنی پوے اساں۔ تینوں اسی پرناؤ واسطے سکھ وکھاون کن الٹا دکھ گل پا جاوے۔ جھگڑا مریندے پئے ہو؟ نہیں بھائی، سانوں او بھائی، اساں ایہہ کوئی نہیں کرنا۔ کیوں نہیں کرنا یار؟ یار، اس دے تسی چنگے میرے بھرا ہو۔ پتہ کی ہے، اوہدی ہک تاں لت خراب ہے۔ ایہہ دسو بھائی، او اپنے پتر دی کریندے کریندے اگر اوہدی تینوں کرنی پے جاوے تے مڑ کی کریسیں؟ مینوں قبول ہے۔ ایہہ مینوں مسئلہ آندا تے مڑ۔ یار نہیں، سانوں نہیں وارے چ۔ جے اگر توں کرنے بھائی، اپنی مرضی توں کرنی ہے، توں ساتھوں گیا تے اسی تے اتھوں۔ اسی جاندے پئے ہاں۔ ہر چیز توں گیا، ساڈا ایہدے نال کوئی کنیکشن نہیں۔ او یار، کیونکہ چنگے تسی میرے بھرا۔ یار، اسی تیرے فائدے دے کریندے پئے ہاں یار، ویہدا پیا ہیں بدی۔ اسی جیندے جی تیرے گل طوق بنھ چھوڑی، عذاب آپ پا چھوڑی، سانوں کون بھرا سدیسی؟ اسی تیرے بھرا ہیں کہ دشمن ہیں؟ تہاڈے چ کسے نوں مسئلہ ہوندا، مینوں ہوندا تے مڑ کی کرو آ بھلا؟ یار، او اک قدرت دی دین ہے اک، ایہہ توں اگر بچہ نوں ایہہ سانبھ سکدی، اسی اسے واسطے آیا سے، جھولی پھیلائی بیٹھے سے۔ اگر بچے دی کرن دے بجائے بچے نوں ایہدی کرنی پوے تے او سانوں ڈوئی لویندی ہے ہتھ سڑن توں بچے دی۔ اگر ڈوئی اوہ جئی سڑے، ہتھ سڑے، بھائی، کوئی اپنے آپ رشتہ منظور نہیں۔ بھائی، مینوں کوئی نہ وارے، چورا ٹرو۔ گل تاں سن یار، نہیں وارے۔ میری گل سن میری، جے اگر ایہہ ساڈے نال آمدا تاں ٹھیک ہے، نوں آمدا تاں تیرے نال ساڈا کوئی تعلقات نہیں۔ توں ایں چلے نورا باجیا۔ ساڈے بوہے ہمیشہ لئی تیرے واسطے بند ہن۔ بیوہ عورت نال کرنا بڑا وڈا ثواب ہے۔ نالے میں گھروں نیت کر کے آ گیا۔ بھائی میرا، اساں تینوں نہیں، اسی کیویں تینوں یار، تیرا اس توں چنگا رشتہ کریساں۔ تسی مڈھوں نہ کراؤ۔ میں ہاں گھر بیٹھا۔ بھائی، سانوں ایہہ رشتہ کوئی نہیں ہے۔ تسی جانا نہ تے جاؤ۔ توں ٹھیک ہے، چلیے اسی گھر۔ اج لا اسی تیری واسطے اس گل نوں ہن یاد رکھیں۔ میں یاد توں اے بھراواں نوں ٹھوکر مریندا پیا۔ اور باجا ٹور چلا۔ کوئی تعلقات تیرا نہیں۔ پریمی صاحب، تسی ساڈی واسطے مر گیا تے اسی تہاڈی واسطے۔ باقی کدی خواب وچ نہ سوچیں کہ چھوہر دا کوئی توں سائیاں، او چھوہر ساڈے دم نال تے اسی اوہدے دم نال۔ او یار، اورا ٹور، چھوڑ اینوں بس۔ دفع مگروں لہو، بیماریو۔ نہیں۔ میں ہن کر کے وکھانا۔ اے پریمی صاحب، اے مینوں شریکاں دے وچ یا پگ بنھاونی ہے یا؟ گل اے چاچا، عمر میں نہیں پانی، رشتہ میں کرنا۔ اے میرے بھرا ہن، اے میرے بھار نہیں چا سکے۔ سر دا بھار پیراں تے ہوندا ہے، بچہ میرا ہے۔ میں ساری زندگی ایندے بوہے تے نہ چا جاساں، ٹھیک ہے؟ میں اے نہیں کرنا، لیکن میں ہن اے شادی کرنی ہے۔ توں چاچا مینوں لتاں مار، مکاں مار، مینوں دھریک کے اپنے دہلیز توں باہر کڈھ چھڈ، میں جلن نوں کاہلا، لیکن میں اے رشتہ لینا۔ میری وی ہن بے عزتی ہے جے میں خالی جاواں تاں۔ او نہیں، تیری تاں بے عزتی ہے۔ ہن جیہڑے او گئے انہاں شریکاں دے وچ، او ہکو جیڈیاں کولوں، میری برادری کولوں، راں پراں، مینوں جو اے سارے جہان دے وچ انہاں اے گل ہلاونی ہے، میرے پلے کی رہ گیا؟ توں مینوں اے دس۔ تسی، میں مندا، لیکن اے میں تہاڈی بے عزتی واپس کریساں انشاءاللہ۔ ایہہ ملک تیرے تہاڈے پیراں چ آ کے ڈھسی گیا۔ میں تہاڈی قدر بنیساں۔ جے میرے بہتے ساہ رہے نا، انشاءاللہ تہاڈیاں قدراں بنسن گئیاں۔ گل تے چنگی نہ آئی، پر توں ہن پتر آ گیا ہیں۔ میرے ولوں ہاں آئی، او اگے دل دی تھوڑی اے، تے او اندر روندی نہ پئی ہووے۔ میں چاچا پتہ کرینا۔ ہاں، پتہ کر آ۔ میں کی کراں؟ دھی اگے ٹھکوری ہوئی آئی، پر چلو چنگا ہے، گھر تاں بندا پیا سونا۔ فرزانہ، فرزانہ۔ فرزانہ، سیں گئی؟ او وگ گئے میرے بھرا، سارے وگ گئے۔ توں ایہہ ٹینشن نہ لاؤ، میں تیرا۔ میں گھروں ایہہ سوچیا بھئی نہیں، جے میں منہ چوں آہ کڈھی ہے نا، تے انشاءاللہ میں جیہڑا نا تینوں کدی وی نہیں چھڈدا۔ پریشان نہ ہو، ٹھیک ہے؟ اٹھی بہو ہن، میں اتھے ہی ہاں، میں کوئی نہیں جانا اوتھے۔ میرے بھرا ہوندے تے مڑ کیہڑیاں گلاں؟ او جنہاں دے ہن، انہاں دے ہی ہن۔ توں تاں اٹھی۔ میں بھلا نہ کرے نا۔ ہیں؟ ایہہ کی؟ ذال؟ اوئے ہوئے ہوئے۔ فرزانہ! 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 کی کیتے؟ اوئے تیریاں کالیاں سانوں مار گھتے، میں تاں من گیا، من گیا۔ اوئے میں اگے دا وی دکھی ہویا ہوں۔ اوئے اگے وی مینوں لگی ہوئی سٹ والیا۔ اوئے، کی ہو گیا ہے؟ او چاچا۔ فرزانہ۔ اوئے، اسی بہت ننھڑ ہو گئے، ننھڑ مچھڑ ہو گئے۔ اے پترا، صرف ہک تیری وجہ توں ایہہ سارا کم ہویا، ایہہ تیرے بھراواں میرا ایہہ سارا نقصان کیتا۔ او میں ماری ہوئی گولی والیا۔ او میں آدھے کیتے ہوئے دان والیا۔ او تیریاں کالیاں سانوں مار گھتی۔ اوئے اٹھی کے ویکھ تے سہی، تیری منجی نال کون ہے؟ میرے پیارے دوست، میرے بھائی، سجن، بیلی تے متر، اس ٹائم ہی اسی جناب لوکیشن تے آئے تے جنہاں سانوں لوکیشن دتی ہے، ساڈے بھرا دا نام ہے مہر ابوبکر صاحب تے ساڈے چاچے دا نام ہے جی مہر ستی محمد سپرا صاحب۔ تے ایس ایریے دا او سہرا ہن تے واقعی سہرا ہن۔ ساڈا چاچا ہے، ساڈے نال آ تے ساڈے نال بڑا تعاون کیتا۔ سو تسی ساڈے چینل دا وزٹ کرو تے لازمی وزٹ کرو۔ ساڈے چینل دا نام ہے چناب رنگ 164۔ چناب رنگ 164۔ اینوں لائک کرو، سبسکرائب کرو، دوستاں نال شیئر وی کرو، اچھے اچھے کمنٹس کرو۔ تے جناب اگلی ویڈیو تائیں پاکستان زندہ باد۔